عليك يا سيدي يا نبي الله قبلك وشارك يا سيدي يا خاتم النبيين وخاتم المعصومين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على محمد الذي كان صديقا في تصديقاته عادلا في أحكامه غنيا في أمواله عليا في درجاته فاطما في تطهيراته حسنا في صفاته شهيدا في تجلياته وعلى آله وصحبه وأهل بيته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. عن علي رضي الله تعالى عنه قال النبي صلى الله تعالى عليه وسلم الدعاء محجوب عن الله تعالى حتى يصلى على محمد وآل بيته أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین. لکھتا ہوں خون دل سے یہ الفاظ احمدی، لکھتا ہوں خون دل سے یہ الفاظ احمدی کہ بعد رسول ہاشمی کوئی نبی نہیں، کوئی نبی نہیں، کوئی نبی نہیں. اور چہرہ کائنات بھی جبرائیل نے یہ جملہ لکھا. چہرہ کائنات پہ جبرائیل نے یہ جملہ لکھا. جملہ کیا ہے کہ بعد رسول ہاشمی کوئی نبی نہیں، کوئی نبی نہیں، کوئی نبی نہیں. اور اپنا تو یہ عقیدہ ہے صرف وہ یقین اسی الحمدللہ ہو بنا جنہیں اندروں بھی مننے ہیں تو بعد میں مننے ہیں، زبان نال بھی قرار کرتے ہیں دل نال بھی قرار کرنے ہیں کہ اپنا تو یہ عقیدہ ہے صدق کو یقین کہ بعد رسول ہاشمی کوئی نبی نہیں، کوئی نبی نہیں، کوئی نبی نہیں. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف پڑھو، لیکن اس تو پہلے ایک دفعہ محبت نال حدیث شریف سماعت فرما لو جڑی میں خطبے دے دوران پڑھی. تاجدار حلاتا شیر خدا تے شیر مصطفیٰ نبی دے ویر صحابہ دے مشیر تے اساں سنیاں دے پیر مولا علی کرم اللہ وجہ الکریم ورضی اللہ وردوان و علیہ السلام. آپ ارشاد فرماندے نے کہ تاجدار کائنات آقا نعمت نبی رحمت نے ارشاد فرمایا لوگو الدعاء محجوب عن اللہ تعالی حتی یصلی علی محمد و اہل بیتہ. رب اس دعا نو قبول نہیں جے کردہ جس دعا دے شروع تے محمد اہل بیت درود نہ پڑھیا جاوے. تو درود ادامان نال نہیں وفامان نال پڑھو، مل کے پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار نبی رحمت آقا نعمت آپ دی بابرکت مقدس معطر بارگاہ عالیہ دے اندر
ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً درود شریف پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عزیز بزرگوں، دوستوں، ساتھیوں، سامعین و ناظرین، جتنے بھی دور و نزدیک تو مہمانان گرامی، قبلہ جناب عزت ماں محمد بہادر صاحب انہاں دی والدہ محترمہ دے چلیسویں دے سال ثواب واسطے یہ جو تسی تھے میں اور تمام احباب تشریف فرماؤ حاضرین ہو۔ اللہ پاک دی بارگاہ چ دعا ہے اللہ پاک مرحوماں دی قبر نو گشادہ فرمائے، جنت دے باغاں چ انہاں دا اعلیٰ مقام عطا فرمائے اور انہاں دی قبر نو اپنے نور دے نال منور فرمائے، آمین ثم آمین۔ تو انہوں نے چلیسویں دے موقع تے ذکر اہل بیت اطہار اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کار والیاں اور در والیاں دی شان و عظمت واسطے سب نو کٹھا کیتا تاکہ انہوں دا ذکر بھی ہو جائے اور میری ماں نو اشال ثواب بھی پہنچ جائے۔ تو میں بلا تمہید چند گلاں میرے تو قبل قبلہ حضرت صاحب بھی اپنی حاضری لگوا رہے اور میرے تو بعد برادر اکبر صاحب زادہ پیر سید وسیم الحسن شاہ صاحب آپ انشاءاللہ تشریف لے آن گے اور اپنے خوبصورت احسن انداز اندر بیان فرماون گے اور سارا کو جو انہاں دی پیار محبت دا لایا ہویا انہاں دے بزرگاں دا بوٹا ہے۔ دعا ہے اللہ پاک میری جو تواڈی حاضری قبول منظور فرمائے، ذریعہ نجات بنائے۔ میں بالکل چند گلاں کرنیاں نے، وقت بھی قلیل ہے، بعد چ جویں مہماناں دی ڈیوٹی لگی یا دوستاں نے ڈیوٹی لائی وہ بھی انہاں نے پوری کرنی، اس وجہ تو چند گلاں جڑیاں نے تواڈیاں سماعتاں دے حوالے عرض کر کی اجازت چاہ رہے ہیں۔ خلاق عالم نے اہل بیت اطہار نو مقام اور عزت عطا فرمائی۔ ایک پہلو بیان کرن لگا جی، ایک پہلو کہ جتھے نبی پاک دے کار والے نے اتھے پلیتی نہیں۔ کوئی بھی پہلو پکڑ لو اہل بیت دی عظمت دا ورال ورائے وہ شان والے نے، منو عزت لبی ہے۔ اے بزرگ میرے سامنے بیٹھے نے، قبلہ حضرت صاحب نے یا قبلہ نقیب صاحب نے، بھائی جان نے بیٹھے نے، بہادر صاحب نے، جنوں عزت لبی ہے، کوئی مننے یا نہ مننے، کوئی قرار کرے یا نہ کرے، منو شان لبی ہے، وقار لبی ہے، بلکہ خدا دی قسم ہے میرے تو پہلے نہ منقبت ہی ایسی بڑی کہ جن دے وچ قسم دے لفظ نے، لیکن یاد رکھیا جے علماء اہل سنت دا عقیدہ ہے کہ پوری کائنات مرز وجود بھی چاہیے اور رب تے آندا ہے میں اپنی ربوبیت بھی ظاہر نہ کردہ اگر سونے دا نور تخلیق نہ فرماتا۔ اگر اس نور دے جڑے کچھ پہلو تے حصے نے میں انہاں دی شان بیان کردہ بیاں۔ اللہ فرماندا ہے میرا جڑا نبی ہے نا، میرا رسول ہے، ان دے کار دی انی عزت ہے، اننا مقام ہے، انی شان ہے کہ جتھے اے نے اتھے پلیتی نہیں، جتھے پلیتی اتھے اے نہیں۔ اگر اسی انکار کرانگے تو نس قطعی دا انکار ہے، کیونکہ اللہ فرماندا ہے میں انہاں تو پلیتی دور کر چھڑی ہے، نجاست دور ہو گئی ہے، ناپاکی تے گندگی دور ہو گئی ہے۔ میں تے تسی اگر انکار کرانگے معاذ اللہ مسئلہ سمجھان لے بھی ڈر لگتا ہے، قرآن پاک دا انکار ہے، نس قطعی دا انکار ہے۔ اللہ فرماندا ہے جتھے نبی دے کار والے نے اتھے پلیتی نہیں، جتھے پلیتی نے اتھے حضور دے کار والے نہیں، جتھے نجاست تے گندگی ناپاکی اتھے اہل بیت نہیں۔ جی میں تے تسی مننے ہاں یا کوئی بھی بیلی اتھے بیٹھا ہے دوسرے مسلک دا تو میرا کام میں اپنا مسلک بیان کرنا، یاد رکھیا جے کوئی لڑن تے جھگڑن والی گل نہیں ہے۔ جتھے نبی دے کار والے نے اتھے پلیتی نہیں تے نبی دے کار والے نو عزتاں کتھوں لبیاں، شاناں کتھوں لبیاں، کن دی وجہ تو یہ مقام لبا؟ نسبت رسول ہے نا، بھی منو لگر مقام لبا ہے تے نسبت رسول ہے۔ جے نبی دے والدین نو مقام لبا تے نسبت رسول ہے، بلکہ نبیاں نو نبوتاں لبیاں، رسولاں نو رسالتاں لبیاں تے حضور پاک دے توسل نال یہ مننا پے گا جتھے نبی دے قریبی نے اتھے پلیتی نہیں، تے پھر اے بھی مننا جتھے حضور نے اتھے بھی پلیتی نہیں، جتھے پلیتی اتھے بھی حضور نہیں، پھر تینوں مننا پے گا جڑے نبی جس ماں دے بطن اطہر وچ رہیا ہے او ماں سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ بھی پاک ہے، جس باپ دے پشت وچوں میرا نبی پیدا ہویا او باپ سیدنا عبداللہ بھی پاک ہے، تے جن نے 3 دنوں دا 7 سالاں دا یا جن نے کفالت کی تے سینے تے لٹایا
وہ ہستی بھی پا کے تے جنہیں 40 سالوں کا قبلہ موٹے تے چاہ کے تے گاڑے زور دی 5500 فٹ دی بلندی تے کھڑے ہے اے من اپنے اس ایمان دے نال کہ او ابو بکر صدیق بھی پا کے بھی جیڑا حضور دے قریب آ گیا وہ پا کے جیڑا دور ہو گیا نہ پا کے اس وجہ تو اے مننا پینا ہے سانو کیونکہ قرآن دے الفاظ نے وَيُزَكِّيهِمْ میرا چوتھا ہون صبح تو لے گیا چوتھا تواڈے کولے میرا بیان جمعے وچ پا کے جی توجہ فرمو حضرات لیکن مہربانی ذرا محبت نہ بولو سبحان اللہ کیونکہ اے ذکر ہی ایسا ہے اے بڑی عاجزی اور انکساری نال اور خوبصورت آسن انداز نال بیٹھ کے سننا چاہیے اور زبان نال اقرار کرتے جاؤ مل کے آکو سبحان اللہ بھئی اللہ فرماندہ ہے وَيُزَكِّيهِمْ محبوب تینوں میں شان عطا فرماندہ پیا مقام دیندہ پیا جیڑا تیرے در تے آج انہوں پاک کیتی جا اب میرے کل محرم شریف دے وچ سوال ہویا مینوں آندے نے شاہ جی ایک بندہ اس محفل دے وچ سوال کیتا یہ پچھلے سال دی بھی گل ہے مینوں آکھن لگا شاہ جی مینوں یہ دسو دیکھو یہ مولا حسین پاک دا بڑا مقام ہے میں کہ جی الحمدللہ کیڑا انکاری شاہ جی انہا آپ دا مقام ہے انہی شان ہے جتے مولا حسین پاک دا روزہ انور ہے نا جتے تربت ہے جتے حضرت امام علی مقام امام عرش مقام امام حسین پاک دی قبر انور ہے 45 میل سجے ہوئے 45 میل قبلہ کھبے ہوئے یا 45 میل اگے یا پچھے چواں پاسے کسے بھی میت نو مومن ہوئے ایمان آلا انہوں لیا کے دفن کر دیتا جائے حسین پاک دے جوڑیاں دے صدقے اللہ انہوں جنت عطا فرما چھڑ دا بندہ جڈا بھی گناہگار ہوئے میں کہ گل تے بڑی سونی بیان کی تھی تے ہے پکا پیڈیں اس گل تے کہنے لگا شاہ جی میں پکا پیڈاں تے ٹھاڈ آیا میں کہ پوری چس آ گئی کہنے شاہ جی انہا سونا مقام میں کہ اس تو بھی زیادہ مقام ہے حسین دا لیکن میں انہی کو تیرے کو گل پوچھنا ہے دوجی پارٹی دا بندہ تھی میں کہ میں انہا دس یہ حسین پاک نو کیونکہ نبی دا دوتر ہے نا تے دوترے نو اشانہ تے عظمتاں کی تھو لبیاں آندہ جی نانے دے وسیلے نال نانے دے توسل دے نال تے میں کہنا مطلب ہے نانے دا مقام بدرجے اولا ہویا کہنا شاہ جی دوترے دا مقام ہے تے نانے دا تے اچھا مقام ہویا تے میں کہ یار واہ حسین دا یہ مقام ہے سجے ہوئے کھبے ہوئے اگے پچھے 45 میل تقریباً چواں پاسے کوئی بندہ آکے دفن ہو جائے حسین دے جوڑیاں دے صدقے انہوں جنت دے چھڑ دے تے جڑا ابو بکر تے عمر بالکل نانے دے نال ستا ہے ہوندہ کہ نانے بھی جڑا دوترے نہ لا کے لیٹ دے ایڈی دور تے اللہ انہوں انیاں عزتاں دے چھڑ دے انیاں شانہ دے چھڑ دے تے جڑا نانے کو ستا ہوئے نبیان دے سردار رسولان دے سردار کو ستا ہوئے اندہ کی مقام ہے تو بہرحال بیلیو اے او ہستیاں نے کہ جڑیاں حضور دے قریب آ گیاں تو جڑے قریب آ گئے وہ پاک نے جڑے دور ہو گئے وہ ناپاک نے اس وجہ تو میرے نبی پاک نے فرمایا انہاں نال پیار کرو گے تو صلہ لبے گا تو اچھا صلہ یا رسول اللہ وہ صلہ کیے خلا کے عالم نے قرآن مجید فرقان حمید اندر بھی بیان فرمایا اور بلکہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے حضور نے فرمایا اگر اینا نال میرے قریبیاں نال میری آل نال میری اہل بیت نال پیار کر دے تو آڈا خاتمہ ہو جائے فرمایا کفر تو بچ جاؤ گے ایمان دی حالت نال دنیا تو جاؤ گے شہادت دی موت ملے گی اور اتھو تک حدیث پاک دے الفاظ نے میرے نبی نے فرمایا بشارہ ملک الموت بالجنہ فرمایا جیڑا ملک الموت ہے نا جدو روح قبض کرن لی آئے گا روح باج قبض ہوئے گی جنت دی پہلا مشارہ دے چھڑے گا جی ہور کی ہے جناب اڈا صلہ وڈا اجر اہل بیت نال پیار کرنا اور فرمایا جڑا اینا نال عداوت رکھے گا اینا نال بغض رکھے گا فرمایا ان دا خاتمہ کفر دے ہوئے گا اور یہ ہوئی وجہ ہے کہ امام احمد بن حنبل یزید کفر دے قائل اور امام اہل سنت امام احمد رضا نے بھی لکھے ہے آپ فرماتے ہیں کوئی بندہ آندہ یزید کافر ہے ٹھیک ہے کافر آکھے اہل بیت تو تھوڑا ظلم کیتا ہے حضور فرمایا جڑا میری آل نال بغض رکھتا ہے کفر دی حالت مرے گا بظاہر تو اس کلمہ پڑھیا نمازاں پڑھیاں اندے منن والے یزیدی لشکر والے نمازاں پڑھیاں حتیٰ کہ جدو جناب ہو رہے سن صراف دے مقام تے 1000 یزیدی لشکر سی آئے نے میرے امام نو گرفتار کرن لئی نماز زور دا ٹائم ہویا سواریاں تڑپ دیاں پئیاں نے حضرت ہور آئے نے حضرت ہور صراف دا مقام ہے میدان کربلا تو پہلے آندا ہے 1000 دا لشکر دوپہر دا ویلا سواریاں تڑپ دیاں نے پئیاں میرے امام علی مقام نے غلاماں نو فرمایا اور فرمایا غلاموں انہاں نو پانی پلاؤ سواریاں شدت پیاس نڈال ہو چکیاں نے خدام جڑے نے یزیدی لشکر والے یہ نڈال ہو چکے نے پیاس دی وجہ نال امام پاک دے کہن نال انہاں نو پانی پلایا گیا
اور قربان جاواں میرے امام دا سلوک ویکھو، میرے امام دا محبت اور میرے امام دا پیار دیکھو۔ امام علی مقام اپنے دشمنوں نو پانی پلاندے پین۔ زور دا ٹائم ہویا، شہزادہ اکبر نے حکم دیتا، فرمایا شہزادہ اکبر، عرض کی تھی جی پیارے بابا حکم، فرمایا اذان پڑھو، اذان پڑھی۔ امام نے جناب ہور نو فرمایا گل ہے کہ تسی ہون دسو کدے تشریف لے کے آئے ہو۔ امام پاک بڑی احسن انداز نہ پوچھتے پے نے، ہور نے آکھیا جی انج مینوں آرڈر جاری ہویا گرفتار کرن نہیں آیا۔ امام نے فرمایا نماز دا ٹائم ہے تے نماز میرے پیچھے ادا کرو گے یا کلیاں پڑھو گے؟ ہور نے عرض کی تھی، انہوں نے کہا یار اے پیارے حسین ابن علی اسی تو تواڈے نال پیار کرن والے ہیں، منن والے ہیں، تواڈے پیچھے ہی پڑھاں گے۔ میرے امام نے امام تے برحق کروائی ہے۔ علی نامی بندہ بیان کردا ہے، اس نے آکھیا میں یزیدی لشکر ویچاں، وہ بندہ خود بیان لکھیا تاریخ اندر، اس آکھیا کہ میں کلا رہ گیا اس 1000 لشکر دے وچوں، میری پیاس دی وجہ نال میں بھی تڑپدا پیا، میری سواری بھی تڑپدی پئی۔ حسین پاک دے غلام پانی پلاندے پے پورے جناب یزیدی لشکر والے ہیں، تو حسین پاک نے جدوں مینوں ویکھیا نا، مولا حسین پاک نے خود مشکیزہ پھدیا، مولا حسین نے خود مشکیزہ پھد کے میرے اللہ نے فرمایا غلاماں اے تیرا سلوک ہے، لیکن آ جڑا ہون وکھاندا پیا حسین دا سلوک ہے کہ اے حسین دا، حسین دسیا اپنے تے اپنے ہون بگانیاں نال وی انج سلوک کرو، انہاں نوں بھی پتہ چل جے اگلے اپنے نے، انہاں نال وی انج دا سلوک کرو کہ انہاں نوں پتہ چل جے پیار کی چیز ہوندی ہے، محبت کی چیز ہوندی ہے۔ آخر کار زور دا جدوں نماز ہویا، نماز دا ٹائم ہویا، زور دی نماز پڑھائی، میرے امام علی مقام امام حسین پاک آپ ٹھہرے رہے، اوتھے ہی اثر ٹائم تک وظیفہ کردے رہے۔ تاریخ اندر لکھیا اثر دا ٹائم ہویا، امام نے پھر شہزادے نے حکم دیتا، فرمایا اذان پڑھو، اذان پڑھی۔ میرے امام نے پھر فرمایا کہ میرے پیچھے نماز ادا کرو گے کلیاں؟ انہاں کیا عرض کی تھی حضور سارے پیچھے پڑھاں گے۔ میرے امام نے امام تے برحق کروائی، سارے پیچھے نماز پڑھی۔ پھر آخر کار میرے امام نے خرجی بلائی، سارے دے اندر خطوط کھولے۔ میرے امام نے فرمایا آ ویکھو خطوط خود لکھے، خط لکھے، 10 رمضان مبارک میں تواڈے خط آئے میرے کول، میں مکہ المکرمہ بیٹھا، کاست تساں بھیجیا، 150 تو زیادہ خطوط، تے فرمایا آج تساں مینوں گرفتار کرنے واسطے آئے ہو۔ اس ہور نے عرض کی تھی ہاتھ جوڑ کے، عرض کی تھی آقا میں خط لکھن والیاں چوں نہیں ہاں، میں تانوں پیغام بھیجن والیاں چوں نہیں ہاں، مینوں تے انہاں دا پتہ بھی نہیں، اس وجہ تو آقا میں معذرت کرنا وا، میں معذرت چاہنا، مینوں اس گلاں دا نہیں پتہ، تے مہربانی فرماؤ تسی انج کرو کوفے دا ارادہ ترک کر دو، ابن زیاد جانے یا میں جانا، تساں اپنا جڑا نا سفر جڑا ہے شام العراق ادھر سفر شروع کر دو، تے تسی کوفے دا ارادہ ترک کرو، تاکہ ابن زیاد نو میں اپنی سنبھال لاں گا، میں واپس چلا جانا، میں بھی قسم چاہیے تانوں نال لے کے جانا، تو تساں فرمایا میں تیرے نال نہیں جانا، تسی بھی راہ بدل لو تو میں بھی راہ بدل لینا، لہذا دوویں اپنی گل تو سائڈ تے ہو جانے۔ میرے امام علی مقام نو جدوں جناب ہور نے آکھیا رستہ بدل لیا، میرے امام ہن ادھر ٹر پئے، رستے دے وچ مختلف مقام آ رہے ہیں، قادسی آیا، مغیثہ آیا، غریب الحجانات آیا، کسر بن مقاتل آیا، پھر او مقام آیا نینواں، جنہ 19 مقام میرے امام نے سواریاں تے رک گئیاں، امام نے اکھاں دے سامنے وہ منظر آ گیا۔ منظر کیسا ہے؟ امام پاک نے جدو دیکھیا چہرے دے اثرات بدل گئے۔ میرے امام نے فرمایا مقام ہوئے، میں ایک دفعہ اپنے بابا علی بن ابی طالب انہاں دی انگلی پھد کے گزردا پیاساں، میرے بابا نے فرمایا بیٹا یہ مقام ہوئے جتھے پترا میں ویندا پیا تیرا لاشا پیا ہوئے گا، جتھے علی اصغر دا لاشا تے اکبر دا لاشا پیا ہوئے گا، فرمایا پتر تواڈے خون دے نال اے زمین رنگین ہو جائے گی۔ اے نینواں دا مقام ہو کہ جس مقام تے حضرت ادریس علیہ السلام دی تربت انور ہے، درائے فرات بالکل قریب ہے۔ عزیزان من توجہ فرما دے جانا، میرے امام علی مقام امام حسین پاک آپ دا کافر اس مقام تو نکلیا میدان کربلا آیا جان لے، تو محرم الرام میں میرے امام آپ دا کافلہ میدان کربلا پہنچ رہا ہے۔ جدوں میدان کربلا پہنچیا وقت گزردا جا رہا ہے، 7 محرم الحرام آ گیا وے، میرے امام علی مقام دے خاندان تے اس خاندان نبوت دے چشموں چراغاں دے پانی بند کر دیتا گیا ہے۔ دنیا دے لالچی کتے پانی پیندے بینے، یزیدی لشکر والے پانی پی رہنے، یزیدی نو منن والے پانی پہ پی دینے، درندے چرندے پانی پی رہنے۔ اگر پانی باندھے تے میرے امام دے خاندان تے پانی باندھ لے، امام دے رفقا میرے نبی دے غلاماں دے پانی باندھ لے، وہ تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، تین دن دے دریائے سید ہویاں سب دیاں
خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانا پوچھ دے ہو کہ شادی وجہ کی ہے میرے امام علی مقام نے مدینہ کیوں چھوڑیا میرے امام نے خانہ کعبہ مکہ المکرمہ ایڈا عظیم حرم کیوں چھڑیا ہے یہ ہو شرط سینہ میں دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے وہ یہ ہو شرط سینہ میں دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں جو حسین دی پر نامے دا زندہ اسلام رہ دے میں آنا میرے امام دی یہ ہوئی تمنا سی میرے امام دی یہ ہوئی آرزو سی میرے امام دی یہ ہوئی خواہش سی شادیوں کی خواہش سی میں کیا تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آل نبی اولاد عتیق کے وطنیت شریعت خلیفہ سنت صلی اللہ علیہ وسلم بادشاہ سنت حضرت علامہ مولانا سنزادہ سید وسیم الحسن شاہ صاحب رضی اللہ برکات والیہ آپ تشریف کرتے آئے آپ بیان کرواؤں میں سننا خوش آمدید جميعا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری حسینیت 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 اللہ اکبر کبیرہ تو عزیزان من توجہ فرمانا میرے امام علی مقام امام حسین پاک آپ دا مشن میرے امام علی مقام امام حسین پاک دا نظریہ اور میرے امام علی مقام امام حسین پاک آپ دا نقطہ نظر او کیے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں ہو سکے تو خدمت اسلام کر دیں آخر کار عزیزان من توجہ فرما دے جانا میں اختصار نہ لرز کرنا وا میرے امام علی مقام 10 محرم الحرام دا ویل تینے اور باروں آج سارے شہید ہوں دے پہنے کدی جناب خود قربان ہو رہنے کدی وہب بن قلبی قربان ہو رہنے کدی زہیر بن القیس قربان ہوں دے پہنے کتلے جناب حضرت قاضی عباس علمدار اپنے بعد قلم پہ کروان دینے کتلے نبی پاک دے دین اور اسلام دی رات حضرت جناب علی اکبر 18 سال دا تقریباً جوان شہزادہ اپنی جوانی قربان کروان لابے کتلے میرے امام دا 6 ماہ دا پتر اسگر وہ جامع شہادت نوش پیا کر لے میں وہ لفظ کی تو لے کے آواں اور میں لفظاں دا چناؤ کی تو لے آواں میں دینا یا کنگا پھٹ کے وہ جگر پہاڑا دے تے کمب گیا جگ سارا پھٹ کے جگر پہاڑا دے تے کمب گیا جگ سارا جد اسگر دے نازک حلقوں وگیا خون فوارا پھٹ کے جگر پہاڑا دے تے کمب گیا جگ سارا جد اسگر دے نازک حلقوں وگیا خون فوارا علی کا گر بھی کیا گر ہے جس گر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے امام علی مقام آپ دی باری آئی آپ ہی شہید ہو جان دینی انا للہ و انا الیہ راجعون وہ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی
کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے تنہا زینب بچھڑ گئی، اور شالا مرن نویر کسے رہے تے نہ ہون نمانیاں بہنا، جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا۔ میرے امام علی مقام امام حسین آپ جامع شہادت نوش کر لینے نہیں، مسلمان بھائیو دی رات دا ویلے امام دین العابدین فرما دینے، پچھلی رات دا ویلے ادھی رات ڈل جان دیئے، میں کدی خیمیاں وال جانا فرما دینے، کدی میں خیمیاں تو باہر آنا میری آنکھاں دے وچوں آنسو جاری نے، میں روندا پیاں میری آنکھاں دے وچوں چھپ چھپ آنسو جاری نے، میں ویندا پیا میری آنکھاں دے سامنے میرا باپ بھی شہید ہو گیا ہے، میں ویکھیا میرا ویر بھی شہید ہو گیا ہے، انہوں محمد بھی شہید ہو گئے نہیں، سارے شہید ہو گئے نہیں، ان پاک پردہ دار بیٹیاں خیمے چ بیٹھیاں ہویاں نہیں، میں کدی باہر جانا وا تے رونا وا، کدی خیمے وال جانا وا تے رونا وا، میں وارو وار حوصلہ دینا وا، فرمانے نے میرے کنا چ آواز آندی ہے، وے ذہن العابدین میں عرض کرنا وا حکم ہوے ویکھ آگے کوئی امی نو کی بنیا ہے، میں جدو خیمے چ جانا وینا کیا میری پھوپھی امی بے ہوش پئیاں ہویاں نے، تے فرماندے نے میں جدو تھوڑی دیر بعد جدو میری پھوپھی امی نو ہوش آندی ہے، فرماندے نے میری پھوپھی امی فرماندیاں نے، فرمایا بے ذہن العابدین باہر ویکھو بیٹا کوئی جدیدی لشکر والیاں چوں پیرا لا کے تینی بیٹھا ہویا جڑا سانو ویندا نہ ہوے، او آخری وار اپنی اسی پتراں تے بھتیجیاں آؤ نہ اپنے پراواں دے لاشیاں تے رو لئیے، انہاں شہیداں تے لاشیاں تے آنسو بہا لئیے، پتہ نہیں سو عمر بن سعد یا ڈر کیاں نے، پتہ نہیں سو یزید حکم نامہ کیاں نے، پتہ نہیں بن زیاد حکم نامہ کی جاری کرنا ہے، اور رات پچھلا پہر مسلمان بھائیو جدو پاک پردہ دار بیویاں باہر نکلیاں نے، امام فرما دینے ایک جدیدی لشکر وچوں پیالہ پھد کے میرے جناب پپو ذہن وال بندہ ودیا آندے پانی پیالے دے بے پیالہ پانی دا نوش کر لو، بیمارے کربلا نو دو، اے ننی سکینہ نو دو، امی کلثوم نو دو، جناب صاحب نے فرمایا نہیں دستور زمانے اللہ وے جدا پیاسا ویر مریوے نہیں دستور زمانے اللہ وے جدا پیاسا ویر مریوے سربراداں ہوئے نیزے اتے اتے بین پانی بے پیوے وے صبر شکر دا اساں جام پیتا وے ساڑی یہ ہوشان دسیوے وے صبر شکر دا اساں جام یہ ہو پیتا ساڑی یہ ہوشان دسیوے میں بھی پیاسی در جاواں میرا شالا عابد جیوے، وہاں پچھلی رات پہلے امام دین العابدین فرمانے نے میری پھوپھو امی نے فرمایا لینا پانی لے جا، میرا پیاسا یسکر چلا گیا، میرا پیاسا یکبر چلا گیا، میرا پیاسا ویر حسین چلا گیا، فرمانے نے پھر کی ویکھیا ایک جناب بڑی عورت جڑی انہیں پیالہ پانی دا پکڑیا ہویا ہے وہ قریب آئیے، انہیں آگیا اے زینبہ پانی پی لو، اے بیمارے کربلا نو دے دو، اے سکینہ نو دے دو، امی کلثوم نو دے دو، پوچھیا تو کون نے جواب دیتا، وہ بی بی بولی آندی ہے میں اور دی بیویاں میں جانی اور دی منو قیامت والے دن میت لب جے، میرے جناب امام دین العابدین فرمانے نے میری پھوپھو امی نے پیشکش نو قبول فرما لیا، جدو قبول کی تھی پیشکش جناب میری پھوپھو نے منو حکم دیتا، فرمایا زین العابدین پانی پی لو، میں عرض کی تھی آگیا پھوپھو امی میرے تو چھوٹی سکینہ نے امی کلثوم نے
دیگر پاک پردادار بیویاں انہاں نو پانی پلایا جائے، حمیدہ نو پانی پلایا جائے، جناب رقیہ نو پانی پلایا جائے، جناب حضرت سکینہ نو پانی پلایا جائے، پیالہ پیش کیتا جناب ام کلثوم آندیاں نے عرض کر دیا نے پپو امی میرے تو چھوٹی سکینہ نے سکینہ نو پانی پلایا دے، جدو سکینہ کل پانی نہیں آندا، سکینہ پانی پھد کے پیالہ پکڑ کے باہر جانیاں نے تے دوڑ دیاں نے مسلمان بھائیو پیالہ پانی دا جڑا گر جان لے وہ پیالہ جڑا پانی دا گر دے وہ پیالہ جدو پیالہ پانی دا زمین دے گر دے میدان کربلا دے تک تیرے بستانی وہ پیالہ پانی دا نوش کر لے اے تے جناب ننی جی سکینہ بھی پیاسیاں نے ام کلثوم بھی پیاسیاں نے اے سید زیادیاں آپ پیاسیاں نے ادھی رات دا ویلے رات پئی وہ طریقی چائی جدو سو گئی کلی خدائی وہ رات پئی طریقی چائی جدو سو گئی کلی خدائی بی بی پاک خیمیوں نکلی وہ جمع پاسے نظر اٹھائی وہ رات پئی طریقی چائی جدو سو گئی کلی خدائی بی بی پاک خیمیوں نکلی جمع پاسے نظر اٹھائی وہ آدم ذات نہ نظری آیا تے دوڑی لاشاں والی آئی تے کربل دا میدان ڈرونا وہ کربل دا میدان کیوں نہ ڈرونا ہوئے جتے اکبر دا لاشا پہ آئے ہوئے جتے اصغر دا لاشا پہ آئے ہوئے جتے انہوں محمد لاشا دے ٹکڑے ہوئے ہوئے جتے حضرت غازی عباس سلمدار آپ دے بازو کلم ہوئے جتے 72 لاشے پہ وہ کربل دا میدان ڈرونا تو گپنیری رہنے لاشاں نظری پیاں ہر پاسے وچ لاش امام حسین ایک بی بی ات لاش تے بیٹھی وہ روندی تے بے چین ایک بی بی ات لاش تے بیٹھی وہ روندی تے بے چین آدم درد گمانی ماری اے تے سگی حسین دی بہنے اللہ اکبر کبیرہ۔ تو عزیزان ایمان میرے امام علی مقاب امام حسین پاک آپ دا بیٹا امام زین العابدین آپ فرماندے نے تاریخ دے اندر بڑیاں بڑیاں گلاں لکھیاں نے لیکن اختصار نال فرماندے نے اسی طرح وارو وار سارے لاشیاں تے اسی میں وہ کیڑے لفظ لے آواں وہ کتوں میں لفظاں دا چناؤ جملیاں دا چناؤ اللہ اکبر کبیرہ۔ میں تے دعا کراں گا یاد رکھیے جی آخر کاری کوئی گل کراں گا یار اختصار نال میں اپنا واقعہ ختم کرنا چاہنا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اور پھر شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین۔ میں کہ حسین پاک دی عظمت لکھ دے پہنے حضرت جناب خواجہ معین الدین چشتی اجمیری یہ بھی حسین دا بیٹا ہے حسین دے پتر دا پتر دا پتر دا پتر دا پتر ہے، لیکن جدو لکھی ہے ایسی ربائی پیش کی تھی ہلے تک دنیا چ ماں نے ایسا لال جمی نہیں جڑی جدی ربائی پیش کر سکے۔ جتھے حسین پاک دا نام آیا ذرا غور و فکر کرو اتنے یزید فاسق دا نام نہیں لیاندا۔ آکھیا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین، 4 دفعہ حسین دا نام لیا ہے یزید دا نام نہیں آیا۔ جتھے یزید دا لفظ بولے نا سرداد نداد دست در دست یزید کہ ہاتھ جناب علی وہ نہیں دیتا صدق دا دیتا ہے تے سرداد نداد دست در دست یزید ات یزید دا لفظ بولیا ہے حسین دا لفظ نہیں بولیا۔ پھر اگے فرمایا حقا کے بنا لا الہ است حسین حسین دا نام لیا یزید دا نام نہیں لیا۔ میں کیا خواجہ معین الدین اس سید زادے قضا کی باپ دی شان لکھی ربائی پیش کی تھی تے جتے یزید دا نام لیا اتنے حسین دا نہیں جتے حسین دا اتنے یزید دا نہیں۔ کیا کیویں لیندا حسین پاک کے یزید پلیت ہے کدی بھی پاک پلیت مکس نہیں ہو سکتے۔ یزید کل بھی لام
لانتی سی اج بھی لانتی ہے، قیامت تک لانت کا مستحق ہے۔ حسین کل بھی زندہ سی، اج بھی زندہ ہے، اور حسین کے منن والے بھی قیامت تک زندہ رہیں گے۔ میں آخر دعوانا الحمدللہ رب العالمین وما علینا الا البلاغ۔